सरप्रस्त अपना नाम लिखा। गल समझ चाहिए। बच्चा अडॉप्ट करना है तो नाम बदलना, जेड़ा बदलेगा वाशगाफ अल्फाज दसना चाहना, जन्नत की खुशबू तक नहीं जे मिलनी, जन्नत दियां हुरां ते बड़ी दूर की गल है, जन्नत का दाखला ते बड़ी दूर की गल है। जिन्हें नाम बदलिया उन्होंने भी नहीं जे मिलनी, तो जिन्हें क्या कोई गल नहीं तुसीं रख लो अपना नाम, उन्होंने भी अब्बा अम्मी दे के ना न्याणा ठीक है तुहानूं लिखिया तुसीं रख लो, ना रख लो अल्लाह की कसम नमाज़ां तेरे बूथे ते वजनियां ने, रोज़े मूँह ते रब ने मारने ने, कुरान दियां तलावतां मूँह ते मारनियां ने। चुक सारा कुछ, पुत्र धी मैं तेनू मैं दिती है, ना तू बाप दा होर रखिया। जेड़ा देंदा वो भी बाज आ जाए, पाबंदी लाए अपने आप से, भाई ना मेरा चलना है, मजबूरी बन जाती है ना बाज दफा। जेड़ा लैंदा वो भी हौसला करके बाप के नाम तो पुकारे, वगरना अल्लाह जन्नत की खुशबू भी हराम कर दे। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना वमिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिल फला हादिय लहु। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बअदु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लालतिन व कुल्लु ज़लालह व कुल्लु ज़लालतिन फिन्नार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। अल्लाहुम्मा अन्फ़अना बिमा अल्लमतना व अल्लिमना मा यनफ़अना व ज़िदना इल्मा। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बि ज़िदनी
علما وفهما رب أعوذ بك من همذات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا بآياتنا وكانوا ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون. اللہ رب رحمان ذوالجلال والاکرام فعال لما یرید علی کل شیء قدیر دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے جنت دے حوالے نال اللہ دی توفیق دے نال مالک دی مہربانی نال مسلسل قریب 8 جمعے تسی سماعت فرما چکے ہو. جنت دے ماحول دی تسی بالتفصیل گل سن رہے ہو اور انشاءاللہ کچھ اگے بھی سناواں گا. لیکن اج دے خطبہ جمعہ اندر جنتی جوڑیاں دی بات کراں گا. جنت دے اندر اللہ فرماندے نے کہ او لوگ جڑے میریاں آیتاں دے نال ایمان لے کے آئے اور مسلمان بھی نے انہاں نو رب قیامت نو کہے گا ادخلوا الجنت انتم وازواجکم، جاؤ جنت ٹر جاؤ تسی بھی تے نال تہاڈیاں بیویاں بھی. جنت دے اندر 2 طرح دیاں بیویاں ہونیاں نے. ایک او بیوی جیڑی دنیا دے اوپر تہاڈے نکاح اندر دعا کریا کر اللہ جوڑے نہ توڑے جنت وچ بھی جوڑے انجی نصیب فرمائے. 2 عورتاں دنیا دیاں او جنت دے اندر اللہ ذوالجلال نے انہاں دی شان، انہاں دا مقام، انہاں دا مرتبہ، انہاں دی رفعت، بلندی، خوبصورتی
اور انہاں دے انداز نو اللہ نے اپنا قرآن بنا کے نبی رحمت دے سینے دے نازل فرمایا. اور پھر نبی رحمت رسول معظم جناب محمد الرسول اللہ ہوری پڑھیا کرو تسی تے ایڈی اچھی پڑھ لیندے ہو خیر ہی ہے. جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا پاک نے اپنی احادیث اندر انہاں دا ذکر فرمایا. اور حیرانگی دی بات ہے وے جنت دیاں حوراں دی بات تے قرآن و حدیث تے ہے وے، لیکن میں مطالعہ کر رہا تھا تے دنیا دیاں بیویاں دنیا دیاں عورتاں جنہاں جنت جانا ہے اللہ ذوالجلال نے انہاں دی شان انہاں حوراں نالوں بھی بڑھ کے رکھی ہے. انہاں دا مقام، انہاں دی رفعت، انہاں دی بلندی، انہاں دا مرتبہ انہاں حوراں تو کئی گنا زیادہ ہے. انہاں دی خوبصورتی انہاں نالوں زیادہ ہوئے گی، انہاں دے پہناوے انہاں نالوں قیمتی ہون گے، اور انہاں نو اللہ سرداریاں عطا فرمان گے. دعا کرو اللہ سانو ساڈیاں فیملیاں نو ساڈے عزیز و اقارب نو رشتہ داراں نو برادری نو محلے والیاں نو دوستاں یاراں نو جی میں ایتھے محبت نہ اکٹھے ہاں اللہ جنت وچ بھی انجی اکٹھے ہاں فرما. بلا تمہید اپنی بات کو چلاواں اور جنت دیاں عورتاں دی بات کراں. قرآن پاک دیا تلاوتہ سنو، نبی پاک دی زبانی نکلے قیمتی موتیاں نو اپنیاں چولیاں دی دل دماغ دی تختی تے منقش کر لے، چولیاں اندر سمیت کے لے جا. اللہ پاک نے اور نبی پاک نے کمال عظمت بیان کی دی ہے. آؤ میں قرآن پاک سناواں. او دے تو پہلے دعا دی قبولیت دیاں کڑیاں نے. اللہ کو دعا کرو ہاں اللہ ساڑھے ساریاں دے سارے ہی گناہ معاف کرنا. مالکا جیڑے اول وقت دے تیرے گھر دی زینت آ بنے نے یہ تیرے گھر نال پیار کر دے نے. اللہ تو انہاں نو اول وقت بیت اللہ تے مسجد نبوی دے جمعے نصیب فرما. انہاں ساریاں نو بیت اللہ دا طواف و اعتکاف نصیب فرما. اللہ حج عمرے دیاں سعادتاں نصیب فرما. زمزم دیاں ٹوٹیاں تو رج پانی پین دی توفیق دے چھڑ. اللہ جنت دیاں فرنٹ سیٹاں نصیب فرما دیں. اللہ جڑے بیمار نے صحت عطا کر دے، جڑے دکھی نے دکھ دور کر دے، اولاداں والوں پریشان نے اللہ اولاداں دا سکھ نصیب فرما. میرے بڑے پیارے بھائی خطیب پاکستان حضرت مولانا حافظ بلال رحمانی رحمت اللہ تعالی علیہ بڑے پیارے خطیب سن، بہت ہی پیارے خطیب. جوانی دے عالم اندر رات مالکا تیرے حضور آگئے نے میرے ویر نہ محبت دا معاملہ فرمائے. اچھی کہہ دے ہو اللہ مولانا بلال رحمانی نو جنت اعلیٰ مقام نصیب فرمائے. درویش صفت عالم دین سی. اللہ ذوالجلال نے بڑا ہی ملکہ عطا فرمایا سی اور اللہ پاک نے آج دین کساری دے نال بندہ پریا پیا سی. اللہ او دے بچیاں دی تو آپ حفاظت فرمائی. عرش والے ربا جڑے دنیا تو چلے گئے نے میرے ویر قیم دا کل بیٹی دنیا تو چلی گئی اللہ انہوں نعم البدل نصیب فرما. اللہ نعم البدل نصیب فرما. مالکا جتنے بھی لوگ مقروض نے قرضے دور فرما. اللہ اپنے گھر نہیں اپنے گھر نصیب فرما دے. میرے مالکا دنیا تے آخرت دیاں ساریاں پلائیاں اچھائیاں رحمتاں نعمتاں برکتاں محبتاں مودتاں کامیابیاں تے کامرانیاں نال ہم کنار فرما. آؤ پروانیوں قرآن پاک سنو. پہلا سپارہ نکل آیا ہے رب العالمین دا قرآن. انداز بڑا پیارا ہے. گل اتھے بھی جنت دی ہے تے جنتی عورتاں دی ہے خواتین دی ہے جنتی بیبیاں دی ہے. اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ
علیہ وسلم اعلان کر دیو وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا واہ مالکہ تیرا قرآن کنا مٹھا ہے، انداز کنا نرالا ہے۔ اللہ ذوالجلال فرما دے نے جڑے ایمان والے نے تے چنگے عمل کر دے نے انہاں واسطے خوشخبریاں جنتاں دیاں نے جنہاں دے نیچے نہراں چل دیاں تو انو ماحول دسے ہے، غور کر دے جانا۔ پھر اوتھے دو رزق دیتا جائے گا، وہ کہن گے دنیا دی طرح ہی فروٹ نے پر ذائقے الگ ہون گے۔ والا ہم ازواج مطہرۃ، اوتے اللہ ذوالجلال پاکیزہ بیویاں عطا کر دیں گے، جنتیاں نو پاکیزہ بیویاں عطا کر دیں گے جڑیاں ہر طرح دی غلاظت تو محفوظ ہوں گیاں۔ اللہ ذوالجلال نے طہارت والیاں بیویاں عطا کر دینیاں تے اعلان کیے۔ اللہ فرمان دینے وَهُمْ فِيهَا خَالِدُونَ، ہوتے ہمیشہ رہنا ہے، ہمیشہ نظام چلنا ہے۔ اللہ اللہ آؤ قرآن پاک دا ایک اور مقام سنا دیا۔ رب العالمین دا قرآن اعلان کرتا ہے، اللہ فرمان دے نے فرمایا کائنات دے لوگو الذین آمنوا بآیاتنا وکانوا مسلمین ادخلوا الجنت انتم وازواجکم تحبرون۔ اللہ فرمان دینے او مومنو جاؤ جنت دے مہمان بن جاؤ تے نال اپنیاں بیویاں بھی لے کے چلے جاؤ، ہمیشہ دیاں خوشخبریاں حشاش بشاش زندگیاں بسر کرو، اوتے جناب زندگی اندر سکون لے لو۔ اللہ اللہ قرآن دا ایک اور مقام پڑھنا چاہنا، رب العالمین دا قرآن ہے، یہ تے بھی انداز بڑا پیارا ہے۔ اللہ فرمان دینے اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دیو جنت دے حوالے نال، فرمایا وَأَصْحَابُ الْيَمِينَ مَا أَصْحَابُ الْيَمِينَ فِي سِدْرٍ مَخْضُودٍ وَطَلْحٍ مَنْضُودٍ وَظِلٍّ مَمْدُودٍ وَمَاءٍ مَسْكُوبٍ وَفَاكِهَةٍ كَثِيرَةٍ لَا مَقْطُوعَةٍ وَلَا مَمْنُوعَةٍ وَفُرُشٍ مَرْفُوعَةٍ إِنَّا أَنشَأْنَاهُنَّ إِنشَاءً إِنَّا أَنشَأْنَاهُنَّ إِنشَاءً فَجَعَلْنَاهُنَّ أَبْكَارًا عُرُبًا أَتْرَابًا۔ اللہ جنت دیا رونقاں دی گل کردیاں گل آئے تے مکائی ہے۔ اللہ فرمان دے نے میں دنیا دے اتوں جڑیاں انہاں دیاں بیویاں نے اگر کوئی کوارے مر گئے، کواریاں عورتاں مر گئیاں، اللہ انہاں دیاں جوڑیاں بنا دیں گے تے جڑے ویائے دنیا تو چلے گئے اللہ اے بھی جوڑیاں اوتھے پوریاں کر دیں گے۔ وہ جنت دے اندر جمع نے تے اللہ فرمان دے نے اِنَّا انشأناهن انشاء، انہاں نو میں جنت
دے ماحول دے مطابق دوبارہ تیار کراں گا نویں سرے تو اینا عورتاں نو دوبارہ بناواں گا اللہ اللہ فجعلناہن ابکارا اور اللہ ذوالجلال انہاں نو کنواریاں پیدا کرن گے اور وہ تے جنت دی اندر جنتیاں دے نصیب کر دین گے آئیے قرآن پاک دا ایک اور مقام سن لے رب العالمین دا قرآن ایتے بھی جنتی خواتین دا تذکرہ کر رہے ہیں اللہ فرمان دینے ہیں میرے لاڑ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا جنتیاں گلاں سنا دے ہو وَمِن دُونِهِمَا جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ مُدْحَمَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِمَا عَيْنَانِ نَضَّاخَتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِمَا فَاكِهَةٌ وَنَخْلٌ وَرُمَّانٌ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِنَّ خَيْرَاتٌ حِسَانٌ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ جنتی نعمتاں دے تذکرے کر دیا گل آ پھر تے مکائی ہے فرمایا میں دنیا دیا عورتاں نو جنتی خواتین اندر تشکیل دے کے بنا کے انہاں نو جنتیاں دے نال پیش کر دیاں گا ایک خوبصورت بھی ہون گیاں ایک خوبصیرت بھی ہون گیاں اللہ اللہ اے قرآن سنے آئے نا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی سن لو آمینہ دے لال پاک علیہ السلام کو آپ دی زوجہ محترمہ بیٹھیاں نے تے گلاں لگ پئیاں نے جنتی خواتین دی کاریاں گلاں نے تسی نہیں بول سکتے میں صاحب لایا تو آنو حوراں دا بھی چاہ کوئی گلاں لگ پئیاں نے جنتی خواتین دی تے سیدہ ام سلمہ نا ماں جی آمینہ دے لال کو سوال کرن لگ پئیاں ان ام سلمہ رضی اللہ تعالی عنہ قالت قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخبرنی نساء الدنیا افضل ام الحور العین آمینہ دے لال کل آپ دی زوجہ محترمہ سیدہ اسماء بیٹیاں نے کہن لگیاں اللہ دے نبی جی ایک گل دا جواب تے دیو نا دنیا دیاں بیبیاں دی شان بہتی ہوئے گی یا جنتی حوراں دی شان بہتی ہوئے گی جنتی خواتین دا مقام زیادہ ہوئے گا یا جنتی حوراں دا مقام زیادہ ہوئے گا اللہ دے نبی جی بہتیاں خوبصورت اے ہون گیاں یا حوراں ہون گیاں آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے بل نساء الدنیا افضل من الحور العین کا فضل الزہرہ علی البطن قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بماذا قال بصلاتہن وصیامہن وعبادتہن اللہ اللہ دے نبی فرماندے نے جڑیاں جنت دے اندر دنیا دیاں بیبیاں جانیاں نی ام سلمہ انہاں دے تے حورا پاس کو بھی نہیں انہاں دی شان زیادہ ہوئے گی انہاں دا مقام زیادہ ہوئے گا انہاں دی عزت قدر زیادہ ہوئے گی انہاں دی خوبصورتی زیادہ ہوئے گی انہاں دا اخلاق زیادہ ہوئے گا ان دی سمجھ لو آمینہ دے لال نے فرمایا جویں کسے شہد ایک اندر دا تے ایک
باہر دا حصہ تے باہر دا حصہ نو بندہ چمکاندا بھی ہے باہر دا حصہ دکھان واسطے زیادہ پیارا ہوندا ہے تے اندر دا حصہ ججدا ہوئے چل جاندا ہے آمینہ دے لال نے فرمایا اوپر والا حصہ سمجھ لو دنیا دیاں بیبیاں اندر والا حصہ اللہ نے جنتی حوراں نو بنا دیتا ہے اللہ اللہ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کولوں سیدہ ام سلمہ نے سوال کیتا اللہ دے نبی جی ایک گل دا جواب دے دیو نا انہاں دی شان زیادہ کیوں ہوئے گی آقا فرماندے نے بے صلاتہن و صیامہن و عبادتہن اللہ فرمائے انہاں دیاں نمازاں پڑھن دی وجہ تو یہ فجر زور اثر مغرب عشاء پڑھ دی نے اللہ اللہ انہاں دے نفل پڑھن دی وجہ تو انہاں دے روزے رکھن دی وجہ تو سحریاں افطاریاں کر دیاں کران دیاں انہاں دیاں عبادتاں دی وجہ تو اللہ نے جنت دیاں حوراں دا سردار بنا دیتا ہے اللہ اللہ آؤ ذرا غور کر دے جانا ایک اور حدیث پڑھنا جانا خواتین جنت دی عظمت کیا ہے خواتین جنت دا مقام کیا ہے انا سن رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم قال غزوة في سبيل الله أو روحة خير من الدنيا وما فيها ولو أن امرأة من نساء أهل الجنة اطلعت إلى الأرض لأضاءت ما بينهما ولملأت ما بينهما ريحا ولنسيفها على رأسها خير من الدنيا وما فيها آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا صبح دے ٹائم تھوڑا جنہ رب دے رستے اندر نکلنا دا ٹائم جیڑا ہے یا شام دے ٹائم کوئی بندہ تھوڑا جا ٹائم رب دے رستے اندر نکل دا ہے اللہ ذوالجلال دے راہ دے اندر نکل دا ہے فرمایا دنیا دے اندر جنہ کو سے اللہ سارے تو بہتر بدلہ انہوں عطا کر دیں گے ایک بندہ صبح دے ٹائم تھوڑا جا رب واسطے نکل دا ہے پاجی ٹون کٹاؤ تے میک دی آواز پچھو بتا میک تو پیچھے ہونا نا آواز کٹ دی فرمایا تھوڑا جا ٹائم اگر صبح ویلے رب دے رستے چ نکلے یا شام ویلے نکلے فرمایا اینے ٹائم دا اینا اجر ہے دنیا اندر جنیاں چیزاں نے اللہ ساریاں تو بہتر انہوں بدلہ عطا کر پھر اگلی بات آمینہ دلال علیہ السلام نے فرمائی ہے آمینہ دلال فرمان دے نے اللہ دے نبی فرما رہے نے اگر جنتی عورت اے جڑی عورت جو جنت ٹر جائے اوتے جا کے تیاری تو بعد فرمایا اے جنتی عورت اگر دنیا دے اوتے چاتی مار لے ایک سیکنڈ واسطے چاتی مار لے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال اے دے ایک دفعہ چانکن دی وجہ تو پوری کائنات نو روشن کر دیں گے اور آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا آقا فرما دے نے یہ دے ایک دفعہ چانکن دے نال اللہ پوری دنیا نو خوشبو نال منور کر دیں گے معطر کر دیں گے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اینا عورتاں دے سر تیڑا اوتے ڈبٹا ہوئے گا اینا عورتاں دے سر تیڑا ڈبٹا ہوئے گا اس ڈبٹے دا ایک پاسا اگر لے آکے ویچے آ جائے پوری کائنات مل کے او دی قیمت ادا ہی نہیں کر سکتی اللہ اللہ آؤ جنتی بیبیاں دی گل ہو رہی ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے جنتی خواتین دیاں گلاں کی دیاں بیبیوں رب توجہ دے نال سن دیاں جانا تو آڈا مقام کن ہے تو آڈی عظمت کنی ہے تو آڈی عزت کنی ہے لیکن اگلی گل اے بھی ہے اے عزت کروان واسطے نمازاں پڑھنیاں پہنیاں اے عزت کروان لی روزے رکھنے پہنے نے اے عزتاں بنان واسطے
رب دیاں عبادتاں کرنیاں پینیاں نے انہاں عزتاں دے واسطے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر بی بی دن رات دے اندر 5 نمازاں پڑھ دی ہے رمضان دے روزے رکھ دی ہے اپنے جسم دی حفاظت کر دی ہے تے اپنے خاوند دی اطاعت کر دی ہے اللہ قیامت دے دن کہے گا جڑے دروازے چو جی کر دائی جنت دے اندر چلی جائے اللہ اللہ تے جنت دے اندر جا کے مقام کی ہوئے گا ان ابی سعید رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال ان اول زمرت يدخلون الجنت یوم القیامت علی مثل ضوء القمر لیلۃ البدر والزمرۃ الثانیۃ احسن کوكب دری فی السماء لكل رجل منهم زوجتان على كل زوجة 70 خلة يرى مخ ساقها من ورائها اللہ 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 ذوالجلال نے جنتی بیبیاں دی گل کیتی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے امت کو سمجھایا ہے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا پہلا پور جڑا جنت دے اندر جائے گا انہاں دے چہرے 14ویں رات تے چند طرح چمک دے ہون گے تے دوجا پور جڑا جائے گا سب نالوں زیادہ آسمان دے ستارہ جڑا چمک دے او دے ورگے انہاں دے چہرے ہون گے تے اللہ ذوالجلال ہر ایک نو دنیا دے تو 2 بیویاں عطا کر دیں گے 2 بیویاں دنیا والیاں اللہ عطا کر دیں گے انہاں تو ہر ایک نے 70 قسم دا لباس پایا ہوئے گا 70 قسم دا لباس پایا ہوئے گا اللہ اللہ 70 پوشاکاں تے 70 جوڑے پائے ہون گے تے انداز اینا نرالا ہوئے گا کہ انہاں 17 پندریاں تو بعد انہاں دے پنڈلی دے اندر جڑا گدائے جنتی آرام نہ ویکھ سکے گا اللہ اللہ شیشے ہاتھ چمک دیاں اللہ ذوالجلال بیویاں عطا کرنگے اور دنیا دیاں بیویاں دی گل ہو رہی ہے جنہیاں اللہ نے جنت دے اندر دنیا دیاں عورتاں عطا کرنیاں نے آؤ ذرا آگے چلیے میرے تے تو آنے پیر و مرشد جناب محمد یہ نا یہ بھی یاد رکھیا جے ہمیشہ یہی روایتاں پڑھ مولوی سنائی ہوندے نے جہنم میں سب تو بہتیاں بیبیاں نے جہنم میں سر اللہ وہاں پڑا میں کنی کا آواز آؤندی ہے جہنم میں سب تو بہتیاں بیبیاں نے یہ بھی گل صحیح ہے پر جنت دے اندر بھی جنتی بندیاں نالوں ڈبل بیبیاں ہونی ہیں مثال دے طور تے اگر 1000 بندہ جنتی ہے تے 2000 عورت جنتی ہے ایویں نہیں رمضان سہریاں پکا پکا کے افطاریاں بنا بنا کے اللہ پاک دی قسم میں چودھری صاحب ستے ہوندے نے کہ بیچاری کدی آٹا گندن ڈئی ہے کدی روٹیاں پکاؤن ڈئی ہے کدی پروٹھیاں تے گھیو لان ڈئی ہے کدی آ کے نا اٹھو سرتاج روزہ رکھ لو تے اٹھو کہانی جی کر کے ٹائم ہو گیا ہے 10 منٹ پہلو ایتھے ہی لیا دی رضائی ہے جی ایتھے ہی میں کھا لواں ایتھے ہی پی لواں ایتھے ہی سو لواں روزہ لگیا ہوندا ہے ہر بندے نو ہر عورت نو پر اصل تو بعد بیبیاں پھر چولہے دے ہوندی آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا انہاں دیاں نیکیاں دی وجہ تو اللہ نے جنت وچ بندیاں نالوں ڈبل بیبیاں پائی ایک دن صحابہ بحث پہ کوئی صحابی آکھن جنت اسی بہت یہاں ہونا ہے کوئی صحابی آکھن بیبیاں نے بہت یہاں ہونا ہے قربان جاواں سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ مسلم دی روایت ہے فرمان لگے ہوا میں بحث ہونا میں نبی پاک کو سنیا ہے کہ ایک جنتی نو 2 عورتاں دنیا والیاں ملنی ہیں ڈبل ہو گئی ہیں نا عزت کر لیا کرو حیا لازمی نہیں کہ بندے دا مطلب ہے یہ کہ ڈانگ چکی رکھے
بندہ انہوں ہی آندے نے جڑا جناب 24 گھنٹے متھے وٹ پا کے رکھے، جڑا گالاں کردا پھرے، بوتھی بنا کے تریا پھرے، وہ کہدا بندہ ہے؟ وہ جنہیں 24 گھنٹے متھے وٹ ہی نہیں لاؤنے، غصہ ہی مٹھا نہیں ہونا، لالا لالا تے بو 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 پا چھڑنی ہے، وہ کہدا بندہ ہے یار؟ دسا بندہ کون ہے؟ کیوں بھائی؟ پھر اپنے اپنے تے ٹیسٹ آپ ہی لا لیا جے میں دسن لگا۔ آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے خیرکم لأہلہ، تو آڈے جو سب تو چنگا اوے جڑا اپنی بیگم لی چنگا ہے۔ اللہ دی قسم ہے تے بیبیاں بکو بک رو بعض دفعہ کئیاں دا فون ہوتا ہے، بندے ظلم و جبر تو میں بندہ، وہ تو کہدا بندہ ہے؟ جیڑا اپنی بیوی خوش نہیں رکھ سکتا وہ کہدا بندہ ہے؟ فرمایا تو آڈے اندر سب تو بہترین ہوئے جیڑا اپنی بیوی لی چنگا ہے۔ تے آقا فرماندے نے میں اپنی بیوی واسطے تو آڈے ساریاں نالو چنگا ہوں۔ اگلی گل تو آنو ایک حدیث سناواں۔ آمینہ دے لال نے فرمایا بندہ بیوی دے منہ وچ نوالا بھی پاندا ہے نا تے اللہ او بھی صدقہ لکھ کی لکھدا ہے۔ یہ روایت سنی تے نا، ایک اور روایت سناواں، کئیاں کرائیں چاہیے نہیں سیاپا مکدا، لے بیگم نہیں لے کے آ گیا ہے، یار کوئی جرم ہے؟ جے بچاری کہہ دے میں فلانی شے کھانی ہے تو بندہ ایویں ڈردا پھردا ہے، کوئی ویکھ نہ لے کدھر دی جاواں تے کدھر دی آواں، اینو ہی لیا کھواواں تے جرم نہیں دے۔ ایک گل ذہن وچ رکھنی ہے، فرمایا بیوی دے منہ نوالا پاندا ہے تے اللہ کی لکھدا ہے؟ او اچھی تے بولو، صدقے دا ثواب دیندا ہے۔ ایک اور روایت دساں، آمینہ دے لال نے فرمایا بہترین صدقہ ہوئے نہ سجے ہاتھ نہ دو تے کھبے نو۔ یہ تو سارے ٹبر چو تو نگاہ کے پہلو ہی نظر لوا دینی ہے، کی خیال ہے؟ وہ اللہ جاندا ہے ابو دی عزت کریا کرو، امی دا حیا کریا کرو، انہاں نو کھوایا پیایا کرو، پر بیوی نہ دو نمبری نہ کریا کر۔ آپ بے بٹ دے پلوان دے جناب باٹیاں کھاندا ہے، انہوں آندہ مسئلہ دی دال ہی پکا لے، خرچہ تھوڑا ہے۔ آمینہ دے لال نے فرمایا بندہ اوہی ہے جیڑا آپ جو کھاندا ہے اپنی بیوی نو کھلاندا ہے، جویں دا آپ پہندا ہے اونج دا انہوں پیاندا ہے، اونج دا انہوں پہناندا ہے، تے کدی بیوی دے منہ تے تماچا ماردا نہیں ماردا۔ آؤ ذرا غور کر دے جانا، میرے پاک پیغمبر علیہ السلام نے جنتی خواتین دیاں گلاں کی دیاں، میں قربان جاواں۔ آقا پاک علیہ السلام نے فرمایا، حضرت ام سلمہ روایت دیاں راویہ نے آمینہ دے لال کول بیٹھیاں نے پوچھن لگ پئیاں سونے ہو جی ایک بی بی دا ویاہ ہویا بندہ فوت ہو گیا، اگے ویاہ ہویا بندہ فوت ہو گیا، اگے ویاہ ہو گیا بندہ فوت ہو گیا، تے قیامت نو او تینے بھی جنتے تے اے بی بی بھی جنتے تے سونے ہو اے کیڑے خامن کل ہوئے گا؟ کی خیال؟ آؤ ذرا حدیث سن لو۔ آمینہ دے لال نے فرمایا، آقا فرماندے نے اے میں ام سلمہ سوال تیرا بڑا اجزا ہے، یا ام سلمہ دا انہا تخیر فتختار احسنهم خلقا فتقول یا رب انہا کان احسنهم مئی خلقا فی دار الدنیا فزوجنی یا ام سلمہ دا ذہب حسن الخلق بخیر الدنیا والآخرہ۔ آمینہ دے لال نے فرمایا جیدہ سارے جو اخلاق چنگا ہوئے گا اللہ او بیوی انہوں عطا کرے گا۔ اللہ اللہ اگلی گل میرے پاک پیغمبر نے فرمایا اس بی بی نو اختیار ہوئے گا جنہوں چوز کرنا چل ہے، جیڑا لے کے جانا لے جا، تے بی بی اختیار انہوں کرے گی جڑا دنیا جو او دینا چنگا اخلاق وردہ رہے۔ اللہ اللہ اور پاک پیغمبر علیہ السلام نے فرمایا نی ام سلمہ جی حضور، فرمایا ذہب حسن الخلق بخیر الدنیا والآخرہ،
اور نی ام سلمہ اچھا اخلاق دنیا تے آخرت دے اندر سب تو چنگی چیز ہے، ساریاں نیکیاں تو اچھا مقام ہے۔ اللہ اللہ، اور میرے پاک پیغمبر نے جنتی اور جناب دنیا دیا عورتاں دی گل کیتی ہے نا، آؤ میں جنتی حوراں دی بھی بات سنا دیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہے ہیں، اللہ فرماندے نے حور مقصورات فی الخیام فبأی آلاء ربکما تکذبان لم یطمثہن انس قبلہم ولا جان فبأی آلاء ربکما تکذبان۔ اللہ ذوالجلال نے حوراں پردے دے اندر رکھیاں نے، اللہ اللہ، اور حوراں اللہ نے جڑے نیک بندیاں نو دینیاں نے۔ میرے پاک پیغمبر نے فرمایا جیدی جیدی حور ہے او دے تو پہلے انہوں نہ کسے جن نے ہاتھ لایا ہے نہ کسے انسان نے ہاتھ لایا ہے۔ اللہ اللہ، جنتی حوراں نے میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک اور مقام تو قرآن دیاں تلاوتاں کر کے سنائیاں۔ فرمایا میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں نو جنتی عورتاں دی جنتی حوراں دی گل سنا دیو، انہاں دے اگے جنتی حوراں دے نقشے پیش کر دیو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت تو فرمایا کائنات دے لوگو، حضرت انس روایت دے راوی نے فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ان الحور العیر لتغنین فی الجنت یقلن نحن الحور الحسان خبرنا لازواج کرام۔ آقا فرماندے نے جیدی جیدی حور ہے نا، اللہ ذوالجلال دی رحمت دے فضل نال رب دے آڈر دے نال اپنے اپنے خاون دے آن دے اعزاز اندر آج تو جنت ترانے پڑھ رہیاں نے، جنت دے اندر ترانے بول دیاں نے، آندیاں نے نحن الحور الحسان خبرنا لازواج کرام، اسی پاک دامن خوبصورت خوبصیرت بیبیاں اور موٹیاں موٹیاں اکھاں والیاں حوراں تے سانو اونا ہی لینا ہے جنہاں نو اللہ نے جنت دے اندر مقام عطا کر دینے نے۔ اللہ اللہ، تے حوراں نامزد بھی ہو چکیاں نے، کیڑا کیڑی حور کیڑے کیڑے بندے دی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث تو پتہ لگدا ہے، حضرت معاذ بن جبل روایت دے راوی نے آپ فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تؤذی امرأۃ زوجہا الا قالت زوجتہ من الحور العیر لا تؤذی قاتلک اللہ فانما هو عندک دخیل اوشک یفارقک الینا۔ آقا فرماندے نے اور دنیا دے اتے جدوں کوئی بی بی اپنے بندے نو تنگ کر دی ہے نا، بیبیو اے گل تواڈے واسطے، جدوں کوئی دنیا دے اندر کوئی بیوی اپنے خامد نو تنگ کر دی ہے نا تے ہووے او بندہ جنتی، اگے حوراں دا او دے نال اللہ نے نکاح کیتا ہے تے جنت دی حور اسمان تو ویندی ہے، جنت دی حور جنت چوں ویندی اپنے خامد نو ترے پھردے نو ویندی ہے۔ ہن دھیان رکھیا کرو، اے گل ذہن وچ رکھو جڑی میں گل کرن لگا، اے جڑی حدیث ہے نا، اے جڑی حدیث ہے نبی پاک نے فرمایا کہ جیڑی بیوی اپنے خامد نو انہوں جنت دی حور تو یہ دا مطلب ہے جنت دی حور اپنے خامد دا دھیان رکھ دیئے، اچھی بولو تے چلو گھر دی بیگم نہ ویکھن رہی ہوئے تے ادوں بھی کوئی کھچ نہ ماریا کرو۔ میری گل دی سمجھ آئی ہے؟
بہت دور تک دی گل کیتی ہے مگر سمجھ جا اگر گھر والی بیگم نو نہ بھی پتا ہوئے نا تے تاں وی دھیان نہ رہا کرو جنتی حور ویکھن نہیں ہوندی جنتی حور ویکھن نہیں ہوندی بھی اے یا اللہ تو آنا تیرا بندہ ہے تے اے ویکھ کرن کی دیا ہے کیوں بھئی ہے کوئی جواب اونچی تے بولو کوئی جواب ہے وے اگے اللہ تے ویندا ہی ویندا سی ہن نواں کام اور بھی ویکھن نہیں تے دنیا دی بیوی اگر تنگ کرے نا تے اوتھوں بول کے آندی ہے اوتھوں وہ اتنا احساس کرتی ہے یار اوتھوں بول کے آندی ہے لا تؤذی امرأۃ زوجہا الا قالت زوجته من الحور العیر لا تؤذی قاتلک اللہ وہ تو ویک کے آندھی نہیں ٹوٹ پینی ہے قاتلک اللہ سادہ ترجمہ مولوی صاحب نہیں آ جائے گے پاجی ہوندے تے تانوں دس دے سادہ ترجمہ یہی ہے قاتلک اللہ نہیں ٹوٹ پینی ہے قاتلک اللہ نہیں مرن جوگی ہے قاتلک اللہ نہیں تباہ ہون جوگی ہے یہ دے کھتے پہی ہیں یہ دی جان چھڑ دے ان قریب یہ تیرے کولوں ساڑھے کول آن والے بیبیو کیوں بد دعاواں لئی دیاں جے کیوں جنتی حوراں کولوں ایویں چڑکاں کھان دیاں جے آندیاں نے قاتلک اللہ اللہ تینوں تباہ کرے اور تیرا ستیہ ناس ہو جائے ٹوٹ پینی ہے تیرا ککھ نہ رہے قاتلک اللہ اللہ تینوں تباہ کرے کیوں یہ دے کھتے پہ گئی ہیں کیوں انہوں تنگ پئی کرنی ہے کیوں انہوں تکلیف دے رہی ہیں کیوں یہ دی نافرمانی کرنی ہے پئی کیوں یہ دے گونچی بول دی ہیں کیوں جناب یہ دے گلے پیندی پئی ہیں اور جنتی حور آندی ہے کیوں یہ دن لڑ دی پئی ہے فَإِنَّمَا هُوَ عِنْدَكَ دَخِيلٌ تھوڑا جا ٹائم تے تیرے کول ہے تھوڑا جا وقت تے تیرے کول ہے او شاکا یفارقا کی الینا ان قریب تینوں چھڑ کے نے ساڑھے کول آ جانا ہے جڑے 4 دن تینوں ملے نے سکھ دے کیوں نہیں کٹ دی چنگا کیوں نہیں بول دی احترام کیوں نہیں کر دی اللہ اگلی حدیث تے غور کر حضرت بریدہ روایت دے راوی نے قال رسول اللہ دخلت الجنت فاستقبلتنی جاریت شابت فقلت لمن انتی قال لزید بن حارثہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جدوں میں جنت دے اندر گیا ہوا جنت دی سیر کرن واسطے گیا ہوا اوتھے ایک نوجوان لڑکی میرے استقبال واسطے جنت دے بوئے تے آئی ہے انہیں آ کے میرا استقبال کیتا ہے تے میں انہوں آنا نکرما والی ہے کیدی بیوی ہے تو کیدی بیوی ہے وہ آندھی ہے حضور میں تو آڈے منہ بولے بیٹے زید بن حارثہ دی بیگم آج بھی بیبیاں پوچھ دیا نے سورے کا بھی کوئی حق ہوندہ ہے وہ بولو جڑیاں بہتیاں پڑھیاں لکھیاں نے وہ تے بندے تو اگے قدم ہی نہیں پڑھ دیا سورے کا قادہ حق ہوندہ ہے وہ اللہ پاک دی قسمیں میرے پاک پیغمبر دے اگر دنیا تے کوئی نو نہیں سی نا تے آقا نے جنہوں پتر بنایا سی وہ بولو جنہوں پتر بنایا سی جمعیا نہیں سی بولو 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 بنایا سی اگلی گل لے وے کہ او دا نام بھی زید بن محمد نہیں زید بن حارثہ ہی رحم دیتا ہے بھی یاد رکھے ہو ایڈا فٹا فٹتی پت لے کے تے ابے دا نال کھاندے ہو نا کل قیامت دا دن ہوئے گا نبی پاک نے فرمایا جنت دی خوشبو بھی حرام ہے جنت دی پتر لینا ہے کسی کو تھی لینی ہے وہ دے کھانے میں سرپرست دا بھی کھانا ہوندہ ہے گورنمنٹ دے کاغذ ہے ولدیت دو دے ابے دا نام لکھاؤ سرپرست دے اپنا نام لکھاؤ گل سمجھے چاہیے
بچہ اڈاپٹ کرنا ہے تے نام بدلنا جیڑا بدلے گا واشگاف الفاظ دسنا چاہنا جنت دی خوشبو تک نہیں جے ملنی جنت دیاں حوراں تے بڑی دور دی گل ہے جنت دا داخلہ تے بڑی دور دی گل ہے جنہیں نام بدلیا انہوں بھی نہیں جے ملنی تے جنہ کیا کوئی گل نہیں تسی رکھ لو اپنا نام انہاں نوں بھی ابا امی دے کے نہ نیانا ٹھیک ہے تانوں لکھیا تسی رکھ لو نہ رکھ لو اللہ دی قسم نمازاں تیرے بوتھے تے وجنیاں روزے منہ تے رب نے مارنے نے قرآن دیاں تلاوتاں منہ تے مارنیاں نے چک سارا کچھ پتر تھی میں تینوں میں دیتی ہے نہ تو باپ دا ہور رکھے جیڑا دیندہ ہے وہ بھی باز آ جائے پابندی لائے اپنے آپ تے پائی نہ میرا چلنا ہے مجبوری بن جاندی ہے نا بعض دفعہ جیڑا لیندہ ہے وہ بھی حوصلہ کر کے باپ دے نام تو پکارے وگرنہ اللہ جنت دی خوشبو بھی حرام کر دے مجھے گل میں کر رہا سارے دا بھی کوئی حق ہوندا ہے میرے آقا جنت وچ گئے نے آقا فرماندے نے استقبال کرنے واسطے میرے منہ بولے بیٹے زید دی بیگم اٹھ کے آئی تے ایتھے سورے نوں پانی پھرونا بھی عذاب لگدا ہے پتہ لگا بندے اجے دنیا تے نے تے بیبیاں جنہ جنت تے جانا ہے نا بندیاں نے انہاں دیاں حوراں انہاں دے نا اللہ نے نکاح کر چھڑے آؤ ایک اور حدیث سنو تے گل مکا دئی ایک عمل دسن لگا تے او دے بدلے حور دسنا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کائنات دے لوگو من کاتاما غیظن جڑا اپنے غصے نو پی جائے کی کرے اچھی بولو پی لیا کرو غصے نو جتے ٹھنڈا پانی شوق نہ پیندے ہو نا جتے روح فضا تے بزوری شوق نہ پیندے ہو جتے کوکا کولا تے مرنڈا تے دودھ سوڈا شوق نہ پیندے ہو غصہ شوق نہ پیا کرو اللہ پاک دی قسم اللہ نے انعام ہی وکھرا رکھے جیڑا بندہ غصے نو پی جاندا ہے تے پین دے بعد کدو پیندا ہے وَهُوَ قَادِرٌ عَلَىٰ أَن يُنَفِّذَهُ طاقت بھی ہے غصہ لال ہے طاقت بھی ہے غصہ لال ہے لیکن کہندا لانا نہیں پی جاندا ہے دعاہ اللہ علی رؤوس الخلائق اللہ ذوالجلال قیامت دا دن ہوئے گا اپنے عرش تے بیٹھے ہوں گے اس بندے نو آواز دیں گے ادھر آ جا میری وجہ تو غصہ پین والے آ اجے جنت جب بعد جانا ہے تو ایتھے تیرا سارے ساتھ چھڑ گئے نے جتے ابو چھڑ گئے جتے امی چھڑ گئی جتے پرا چھڑ گئے جتے بیوی چھڑ گئی خامن چھڑ گیا رشتہ دار چھڑ گئے اولادہ چھڑ گئیاں او تیرا رب العالمین کی فرمان دینے دعاہ اللہ علی رؤوس الخلائق اللہ پوری دنیا دے سامنے انہوں اپنے عرش دے کول بلان گے حتی یخیرہو من الحور العین یزوجہو منہا ما شاء اللہ ساریاں حورا او دے سامنے کر دیں گے جڑیاں اوپن اللہ نے حورا اجے دنیا دے اتوں جان والے لئی وکھرے جڑے انعام نے اللہ حورا انہاں دے اگے کر دیں گے کہن لگے دنیا تے میری وجہ تو غصہ پین والے آ قیامت دے دن تینوں کلیا نہیں رہن دینا جیڑی حور تے دل کر دے اشارہ تو کر دے نکاح میں کر دینا اللہ کو دعا کرو اللہ قیامت نو انج دے عزت دے مناظر سامنے لے جیڑا غصہ پی جاندا ہے غصہ کڈن دی بجائے او دے واسطے وے ایک بیچارہ ماڑا تاڑا پہلو ہی کر بھی کچھ نہیں سکدا او دی گل نہیں ایک گل اونا دی ہے جڑا گال تے کڑ سکدا سی لیکن اچھی بولو چپیڑ مار سکدا سی ماری مکہ مار سکدا سی ماریا وہ کوئی پٹھی سیدھی گل کر سکدا سی کیتی غصہ آیا انہیں کہا مالکہ تیرے نا تے پین لگا ہوا عرشہ تو آواز آؤں ہے غصہ پینا تیرا کام میں جے پوری کائنات دے سامنے تیری مرضی دا نکاح نہ کرا تے منو رب کی نہیں آکر آمینہ دے لال نے نہیں فرمایا
آقا فرماندے نے میں جنت دے اندر گیا ہوا، جنت دی سیر کردیاں ایک محل تے نظر پئی ہے، محل دے اندر ویکھیا ایک بی بی وضو کر دی ہے۔ اللہ اللہ، میں پوچھیا جبریل اے بی بی کون ہے؟ وضو پہ کر دی ہے۔ کہنے لگے اللہ دے نبی جی اے حضرت عمر بن خطاب دی حور ہے تے اے عمر دا محل ہے۔ آقا فرماندے نے عمر میرا دل تے بڑا کیتا، میں تیرے محل دی سیر کر کے ویکھاں اندروں کیویں دا ہے تے مینوں تیری غیرت یاد آ گئی۔ عمر آندے نے سونیو اسی تواڈے سسر لگنے ہاں، اسی سسر لگنے ہاں ساڈے تو بھی، تسی اندر پھر کے تے آوندے، اور نبی پاک دماد سن نا تے دماد تے گھر آ ہی جاندا ہے، کی خیال ہے؟ سونیو سیر کر کے آندے، اللہ اللہ میں قربان جاواں اے جنتی خواتین نے۔ تے کیڑے ویلے یاد آ گئے مولانا قاری عبدالحفیظ صاحب، وہ کہہ دیو رحمت اللہ علیہ تسی ساڈے بعد کی دعاواں کرو گے ساڈے لے؟ مینوں اے 27 سال ہو گئے نے جمعہ پڑھاندے ہاں الحمدللہ، 15 سال ایتھے ہو گئے نے تے ٹوٹل 27 سال ہو گئے نے تے 27 سالاں وچ امت مسلمان لئی تواڈے لئی ساریاں لئی بے بہا دعاواں، تے سانوں نہیں لگدا کہ 40 سال بعد بھی اسی تر گئے تے تسی ساڈے لئی دعا کرنا۔ میں بلال رحمانی صاحب واسطے دعا تھکی آمین، قاری صاحب واسطے تھکی یا کی کر دے، اللہ پاک قاری صاحب دی قبر جنت دا باغ بنے، اور گرج کے کہہ دیو فرمایا کر دے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ پہ گئی آواز جے کھلے آجے ٹکٹ بائیو تیار جہاز جے لے لینا نال اپنی بیویاں پیاریاں بیڑا محمد والا۔ نبی پاک نے فرمایا قرآن پاک دی آیت بلکہ قُوا أَنفُسَكُمْ وَأَهْلِيكُمْ نَارًا، لوگو آپ بھی جہنم تو بچ جاؤ، اپنیاں فیملیاں بھی بچا لو، آپ بھی بچ جاؤ اپنیاں بیویاں بھی بچا لو، آپ بھی بچ جاؤ اپنیاں اولاداں بھی بچا لو۔ مالک کو دعائے ہے اللہ سانو سارے انو زندہ رکھے اسلام تے، موت آئے ایمان تے، اللہ جہنم تو بچا کے جنت دا داخلہ